امی، اودوں افیتا کوئی نہیں آکھیا انہاں دا، للیریاں دا؟ کوئی نہیں میرا پتر، میں تے کوئی نہیں گئی۔ تے توں وگ جاویں اودا۔ میں کیویں جاواں؟ میں ڈیوٹی تے جاونا۔ ابا وی شامی ویلا ہو کے آمدا ادھروں۔ تے احمد شیر، تسی وی جاندے پئے ہو تے ابا۔ السلام علیکم۔ ابا نہیں گئے۔ وعلیکم السلام۔ تسی اس ٹائم کیویں اج؟ اے تاں چنگا ہو گیا، ٹائم نال آ گئے ہو تے مڑو للیریاں دا فائدہ آکھ لوو۔ ہاں میرا پترو۔ کی ہویا ہے؟ جدے میں کم کردا ہم نا۔ ہاں۔ انہاں اک چھوہر چھتر جیہا رکھ لیا ہور میری جا تے۔ کی مطلب ہے؟ تے او میں آکھن لگا، یار توں اوور ایج ہو گیا ہے تے تیری ساڈی چنگی نبھی ہے۔ تے توں ہن مہربانی کر۔ میں آکھیا، ایہدے وچ مہربانی دی کیہڑی ہے جناب؟ سبحان اللہ، اے کیہڑا طریقہ کار ہے بھئی جس تہاڈے نال زندگی دا ٹوٹا گزار چھڈیا، او ہن اوور ایج ہو گیا تے ہن انہاں نوں ینگ چھوہر دی ضرورت پے گئی ہے۔ انہاں دا پیو وی اوور ایج ہو گیا ہوسی، مڑ او پیو نوں ہی کڈھ چھڈسن گھروں تے نواں لے آمسن گے، نواں چھوہر چھتر۔ او بس میرا پترو، مڑ میں آکھیا کجھ نہیں۔ میں آکھیا جی ٹھیک ہے، تے تسی بشک ایہو رکھو۔ اس آکھیا یار ہور کوئی نہیں، توں ہن جیون جیہڑا نا، تیری عمر ڈھیر ساری ہو گئی ہے۔ تے ساڈے کول توں چنگا کم کیتا، بہوں سوہنی نبھائی ہے ساڈے نال۔ کیسے لوگ ہن، مینوں تے انہاں لوگاں دی سمجھ نہیں آندی۔ بھئی جتنی دیر انہاں دا ٹانگا ٹریا رہوے، ٹوری رکھدے ہن، تے جس ٹائم جیہڑا ہے انہاں نوں کوئی شے ہور مل جاوے، اس ٹائم اگلے دی۔ اچھا، میرا پیو نا، میری گل تاں نہیں کوئی، کیوں کر لیندے ہو تسی؟ تہاڈا پتر کردا نہیں ودا؟ نالے تسی مینوں اک گل دسو، ہن تائیں کما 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 کے سانوں تساں وڈیاں کیتا ہے۔ اج ہن تہاڈا پتر کماون جوگا ہو پیا ہے، تسی ہن بہو گھر سکون کرو، اے عمر ہی سکون کرن واسطے ہوندی ہے، ٹھیک ہے نا؟ اللہ پاک میرا پتر تینوں بہوں دیوے، میں تے تسی بہو تے کھاؤ پیو تے میں کمائیساں گیا، تہانوں فکر کرن دی کوئی ضرورت نہیں۔ چلو ٹھیک ہے میرا پتر، جے توں آہنا۔ او جویں آہندا پیا من جو تسی۔ تساں ہن کدیں وی کوئی کوشش نہیں کرنی نوکری دی۔ مینوں وی لوکی آکھسی، بے دیا ایڈا کماون والا توں ہے، تے اس عمر وچ پیو نوں توں نوکری تے لایا ہویا۔ اے مڑو بہانہ وی صحیح بن گیا، انہاں ہٹا چھڈیا تاں چکا چھٹا نا۔ میں ہن کما کے تے اے گھر دا نظام چلا لیساں۔ ہاں ابو، احمد شیر صحیح آہندے پئین۔ تسی ہن سکون مارو، نالے تہاڈی جیہڑی عمر ہے نا، اے سکون مارن والی ہے۔ چلو، اج آئے میری ذرا طبیعت خراب۔ میں جانا، مینوں ڈیوٹی توں لیٹ ہوندی پئی ہے۔ چلو ٹھیک ہے میرا پتر، توں جا۔ تے میں میرا پتر، میں اندر جھٹ لما پمنا۔ ابو۔ کیونکہ اگے تے مڑ کم دھندے مڑ لگا ودا رہندا۔ تے ہن لمے ہی پمنا۔ میں کہ چلو لمے پا رہے۔ ٹھیک ہے۔ چاہ شاہ تے نہیں پینی؟ پی لیساں میرا پتر۔ اچھا، میں بنا دیندی ہاں، بنا دیندی ہاں۔ امی، ابو کافی زیادہ پریشان ہن اپنی نوکری نوں لے کے، تے تسی نا ابو نوں جا کے دلاسا ملاسا دیو، تے میں لکڑی چائی لیاواں تے آ کے میں چاہ بنا دینی ہاں۔ کتھے رہ جاندا ہے؟ چھورے، کم مکا کے بیٹھی ہے؟ تے ہور کی ابو، اتنی ڈھل کیوں لا چھڈی ہے؟ او بس، کی ہن تینوں پتہ ہن اے ہو گئی ہے بھاڑے تے۔ اس وجہ توں جتھاں تک ہن بھاڑا نہ گھتیوے نا، تے او نہیں ملدی۔ تے اے گھر کوئی سوہنی طرح کاڑھ، تھاپیاں نہ کھاڑے۔ لکڑی نہ دن گچ چھڑیاں کر۔ ابو، تھاپیاں نال دھوں پے جاندا ہے۔ او نہ، او دودھ دا کاڑھ صحیح ہوندا ہے۔ اچھا ٹھیک ہے، میں چاہ وی بنا لیندی ہاں تے اے وی کاڑھ لیندی ہاں تے دوسرا سبزی تے لئی آوے۔ ہاں، میں جانا بوانے، میں سبزی لازمی لے کے آساں گیا۔ تے توں جی دس، روٹی وی پکائی کائی نا؟ ہاں، روٹی پکی پئی ہے۔ سالن؟ سالن آلو مٹر، او رات والا سالن پیا، تسی ہن لئی آوے نا۔ جھڑ جاوے پئی، آلو مٹر کدوں مکنے؟ اچھا ٹھیک ہے، بہو تسی۔ کی سنا؟ اور دودھ لے کے دتا، میں کہ کاڑھ کے چاہ بنا چنگی طرح، تے او سبزی دا پیندی آ، میں ہن ہاں، تے کوئی نہیں، اللہ معاف کرے، سبزی لے کے دتا کر ابا، تے دعا انج ہے بھائی، دو ترے نے تے پیسے دی جاونے نے۔ ہاں۔ تے او میں تے پیسہ تو کرانے والے دے دے چھڈنے۔ ہاں۔ تے او جتھوں او کپڑے لیندے حسنا دے، ہاں۔ او آندا وی 1000 روپے آندا، تے او وی ابا اس نوں دے چھڈے، اج وی پیا تا۔ چلو میں پیسے وی دے، اک سوٹ میں لے آونا اپنے اندر باہر واسطے، تے تیرا کھڑے تے لے آساں کہ اگوں میں پیری روز او جیڑا نواں کپڑا ہوندا سوا کے پانا، او اسباب ہوندا ہے۔ ہاں، اے سانوں پتہ ہی کوئی نہیں۔ نہ، میں آنا ابا، چلو گزارے، میں جو پائی ودا، توں چلو نواں سوا لے۔ میں تے سوانا ہی سوانا، اک باہر اندر واسطے تیرے کن وی لے آساں گے۔ چلو جویں صلاح آئی ابا، سارے جتا ہی آ تے گئے، پیسہ ٹکا میں تینوں دتی رکھنا، تے اگاں توں آپ ہی کرنا جیڑا کرنا۔ دل میرا ابا تیرے کن اس وار میں کاٹن ساٹن لے کے آواں، باہر اندر بھی چلو۔ ہن میں پانی لیساں کہ کاٹن پیساں؟ او میرا پتر، کم دھندے تے جانا ہوندا اے۔ او کم والے پا لے، اوتھے آ کے لاہ کے تے ٹنگے چا، تے جیہڑے نیں دھوتے ہوئے پا لے۔ آئے سارے ایویں کریندے نیں کم دھندے تے، کم والے سوٹ پیندے تے جے گھر آویں، او دھوتے ہوئے پا لے۔ سبزی لین جاونی۔ ہاں، جاونا۔ ایویں بس دمی دا ایویں منہ ذائقہ جیہا تبدیل، ہلا ریوڑیاں لئی آویں۔ نہیں، نہیں ابا، ہن میں آخر ماں پیو واسطے تاں میں بال ہاں۔ ایہہ گل تاں تیری ہے، ایہہ گل۔ تے چنگا میں جانا، ونّا بدھا ہے تو میں مڑ پانی نہ لگا جاوے۔ اٹھی بہو، اٹھی بہو۔ ہاں۔ پہلے ایہہ کر۔ جیہڑی ذمہ داری دتی نا نبھائیں۔ ابا، میں یقیناً اج دا کم کل تے کدی نہ چھڈیں، کم رہ جاندا۔ میری گل سن، میتھے جیہڑے سائیں ہن، یقیناً گل ایڈے مطمئن ہن نا، مینوں آہدن میں کیا بات ہے، ملنگی تیرے رنگا تاں لبھسی تاں پیا لبھسی۔ میرا پتر، پہلے آپ نوں بندے نوں چنگیا ہونا پوندا، تاں اگلے چنگے ہوندے۔ پتہ ہی، ایہہ آپ آہندا وے ٹھڈا گھڑا چھاویں آپ رکھیندا ہے۔ ہاں، تے میں آ جانا ہنے۔ اللہ زندگی کریسی۔ نہیں، ذمہ دار ہے، ذمہ داری نبھیسی۔ میرا دل ایہہ ہے بھئی گلیا والا میری گل نہیں کریندا۔ میں وی اٹھیواں، او نہ ہووے باہندا بہہ جاواں۔ بھئی بندہ بہہ جاوے تے مڑ پیڑ شروع ہو جاندی گوڈیاں چ۔ کیہڑی سر نوں پیڑ چڑھی بیٹھی، توبہ یا اللہ، توبہ۔ کی بنیا؟ سر نوں پیڑ چڑھی بیٹھی آ، میں سر چکر جیہے آندے پئے نیں۔ کیوں؟ پتہ نہیں۔ مڑ دوائی لین چلیے؟ نہیں، کوئی نہیں لوڑ دوائی دی، خوراک پئی آ اک، میں کھادی سر دی پیڑ دی۔ تے تسی کدھر گئے؟ میں ہی گیا باہر۔ کی پریشانی ہے؟ کوئی پریشانی نہیں۔ اچھا نادیہ، ایہہ دس، تینوں جیہڑے میں پیسے دتے ہن، ہاں۔ ابے نوں کوئی دتے ہن خرچی خرچی؟ کی خیر تائی، ابے نوں کیوں دیونے آ؟ تے ابے نوں وی سو ضرورت پے سکدی ہے نادیہ۔ آ میں سر، جس ٹائم ابے نوں ضرورت ہوئی نا، میں دے دیساں۔ دوسری گل ایہہ بھئی ایہہ پیسے دیون دی کوئی نہیں لوڑ ابے نوں۔ نالے توں مینوں ایہہ دس، تیرے ابے نوں روٹی ملدی پئی ہے، پانی ملدا پیا ہے، کھان پین اچھا، کپڑا، جتی، ہر چیز ملدی نہیں پئی؟ پیسیاں نوں مڑ اس کی کرنا ہے؟ پیسیاں دا اچار پانا ہے؟ نہیں، او گل نہیں ہے، میں ایہہ آہندا ہاں بھئی ہن تائیں او کمیندا رہیا ہے۔ ہن ظاہری گل ہے، نوکری اوہندی ختم ہو گئی ہے، اگے اوہندی جیب وچ اپنی کمائی دے ہوندے ہن۔ تے ہن اوہنوں منگن لگیاں 100 واری سوچنا پینا بھئی میں کیویں منگاں۔ اس نال بہتر نہیں توں خود ہی دے چھڈے کر۔ کوئی نہیں لوڑ اوہنوں پیسیاں دی، جس ٹائم اس منگے نا میں اوہنوں دے دیساں۔ تے نالے ایں تسی وی اوہندی جیب وچ نہ پیسے گھتیا ہے پے۔ کیوں؟ نہیں اچھے ہوندا نا، میں جو آہندی پئی ہاں، جیہڑی گل میں کردی پئی ہاں، بس ٹھیک ہے۔ ہاں بھائی ٹھیک ہے، جیویں جی تسی کر رہے ہو۔ تے آ پٹی جا کے ایندی چینج ہن کروا لو جی، جراثیم پے جاسے۔ اچھا، جا کے چینج کریں گے۔ ہاں، تے اندر مینوں لگدا میرا فون وی وجدا پیا بار بار۔ ہن او کون ہے؟ امی ہوری ہوسن، ہور کائے ہونا ہے؟ میں آکھیا کسے ہور دی کال آندی ہے۔ سبحان اللہ، تیرے توں ودھ کے مینوں دنیا تے ہے ہی کوئی نہ۔ کیا ہے، شوخی آ، لاہ چھڈ، میں تینوں گفٹ کیتی آ سالگرہ تے، تے حالی ایہہ تاں ہن میری بانہہ وڈھینی ہے، تے تاں ایہہ گھڑی لاہنی ہے، نہیں تے کوئی نہیں لاہنی۔ سدھی جیہڑی گل۔ صحیح ہے، صحیح ہے۔ نالے تو پتہ کی آکھیا گفٹ دیون لگیا؟ تو آکھیا، ایہہ اگر تو لاہی، تے تیرے میرے دو راہ ہو جانے۔ بڑی گل ہے، گل تے قائم کھلوتی ہوئی ہے۔ جی ہاں، اس ڈر توں نہیں لیندی پئی۔ جیہڑی تو میں لے کے دتی آ، میں تے لاہ کے رکھی ہوئی ہے۔ جی ہاں، تسی تاں اپنی زندگی دے نال نال ہنڈانی ہے۔ ایہہ تے مڑ اوہ مڑ خاص کر کے کوئی شادی شودی یا کوئی فنکشن ہووے تاں اسے پانی چاہیدی۔ ایہہ رنگ لہہ جاندا، آرٹیفیشل جیہا ہوندا۔ اچھا، میں لاہ کے رکھ چھڈساں، ہور کجھ؟ بس، مہربانی۔ تے جیہڑی گل میں کیتی ہے نا، ایہہ اس گل دی کاوڑ نہ سمجھیا ہے۔ ابے نوں ہر چیز ملدی پئی ہے نا، پیسے دیون دی کوئی نہیں لوڑ۔ باقی ہاں، چلو، لوڑ شوڑ پووس تے جس ٹائم اوہنوں لوڑ پئی، اس ٹائم اوہنوں تھوڑے بالے جیہڑے منگے اس دیساں کرساں۔ ہالا ٹھیک ہے۔ ہاں۔ فون میں سن لواں؟ سن لا، میرے کیہڑا بیلی the phone ہے؟ اللہ دا بندیا، توں جو منہ رکھا لے کے بیٹھا ہویا، او پتر کول پیسے منگ لا ہاں۔ منگ لئیں اوہدے کولوں۔ تے کی ہو گیا؟ کوئی شرم آندی پتر کول منگدا؟ ہن تائیں توں کمائیندا رہیا، انہاں نوں کھوائیندا رہیا، انہاں نوں سانبھیا ہی پالیا ہی۔ تے کی ہو گیا جے منگ لے تاں؟ میں ہاں مار کے کھاون والا۔ ہیں؟ اپنی مارنی تے مڑ کھاونی۔ میں پتر کول، ایمان نال میری اولاد نہیں، سکا پتر نہیں۔ جوان آپ نے میں کیتا۔ شادی آپ نے میں کیتی۔ مگر میں ایہدے کول منگن لگے شرم آوندا۔ جیہڑا بندہ، ایہہ مینوں دسو، جیہڑا بندہ ستے نہ ویکھے، سو اٹھے نوں کی ویکھنا؟ او جیوانو، جدوں توں اوہدے کول کہنا نا، میرا پترا اتنے پیسے دی لوڑ ہے، مینوں دے، اوہنے کوئی نوں رکھنے، اس دے چھڈنے نوں۔ اوئے، ایہہ دسو، اوہنوں پتہ کوئی نہیں لگدا بھئی میرے پیو دا منہ کیوں ہے انج؟ پتہ تے لگدا۔ میں اوس چار آنے بوجھ چا گھتا۔ ہاں۔ میں ضرور، مینوں تاں منگن لگے شرم آوندا بڑی اے۔ منگن لگیا۔ میں کی کراں؟ پتر کولوں منگن لگیا شرم نہیں آوندا۔ ٹھیک ہے نا؟ تے دوسری گل، اندر وڑ کے نہ اتنا رہیا کر، کوئی باہر وی نکل آیا کر۔ ایہہ دس فرزانہ، کم دھندے والا بندہ، کدی ایدھے جا تے کدی ایدھے جا تے، مینوں تے اگلے آہندے ہن بھئی چاچے جیون سیل پا چھڑیندے۔ میں انج دھندا کریندا۔ میں بہہ گیوم گھر۔ دل ہی نہیں کریندا میرا کدے جاون واسطے، آون واسطے۔ کدے آواں جاواں اللہ دے بندیا؟ اچھا، میں تینوں اک گل دساں، اگے توں انج میرے کول بہنا اے، گل بات کرنی، ہاسا مذاق کرنا، جدوں کا تیرا کم چھٹیا ہے نا، توں میرے نال گل کرن توں ہی گیا۔ اج میں تیرے کول آ کے بیٹھی ہاں تے میں آکھیا میں جیون نال گل کرنی۔ فرزانہ، سوچ فکر بندے نوں تھوڑا ہوندا ہے۔ چلدا پھردا بندہ تے بہہ گیا منجی دے اُتے۔ تے ہن نہ میرا روح کریندے کتے باہر نکلن واسطے۔ میں کی کراں، میری طبیعت ایہو جی ہل گئی آ۔ جیون، او مینوں پتہ توں نہیں کدی وی ویہلا بیٹھیا۔ میں پیسے منگاں وی سہی نا۔ میں آکھ لینی۔ نہیں، توں وی نہیں آکھنا۔ او انھا ہے، ہن دسدا کوئی نہیں پیا۔ تے دوآ مینوں نونہہ توں بہت شرم آوندا۔ تینوں دساں، میں منگدا پیا واں نا، توں او آ جاوے۔ پتہ نہیں دل وچ کی سوچیسی، کی نہ سوچیسی۔ ہاں، ایہہ تے گل تے ٹھیک ہے۔ مینوں بہت شرم آوندا، پتہ نہیں کی گل ہے۔ پتہ کی ہے جیون، جیویں توں بیٹھا ہوندا ہے نا ٹینشن دے وچ، مینوں وی نوں چنگا لگدا۔ انج بندہ ٹینشن رہوے نا، بندہ بیمار ہو جاندا ہے۔ کوئی نہیں، اللہ پاک کرم کریسی۔ تے ٹھیک ہے، ساڈی قسمت چ نہ ہی نوکری، نہیں او سانوں ملی تے کی ہو گیا؟ کجھ نہیں ہوندا۔ چلو خیر، گزارا ہویا جاندا۔ تے دس، میری منجی برانڈڈ گھتی آئی ہے؟ ہاں، پائی پئی۔ میں تے جٹ ہاں، اتھاں سمدا۔ مڑ اتھاں ہی ساؤں، اگے اتھے آیا بیٹھا، ہن اودے جا کے ساؤں میں۔ اے دس نا، میں کدی کدی کھگ ہوندی؟ ہاں۔ ہوندی ہے؟ ہوندی ہے۔ اچھا، ہن میرے پتر نہیں ہوندا، میرے ابے نوں کھانسی ہے۔ میں باہر جاندا پیا، سیرپ لئی آواں۔ یار، ضرور میں اونوں آکھنا، توں مینوں لے جوا۔ ایہہ تے گل تے ٹھیک ہے، جدوں پتر نوں نہیں پتہ لگدا پیا بھئی میرے پیو دی جو نوکری چھٹ گئی ہے۔ جدا ایہہ آن نا، جدا احمد شیر آئی، ایہدا منہ بیا ویکھاں تے مینوں پتہ لگ جاندا ہے۔ میں تھرا کے نا آکھنا، اور آویں نا۔ نہیں، جیب وچ پیسے گھت چھوڑنے سکنا، باقی مگر چل، چل، توں رکھ لے، رکھ لے، رکھ لے۔ مینوں تیرا منہ معلوم ہوندا پیا، تیری جیب وچ کجھ نہیں۔ جی، انج گل۔ تے اے مینوں دس، ہن او نہیں آکھ سکدے بھئی اسی پیو دی جیب وچ گھتی ہے؟ انجے گل، مڑ اونوں وی احساس آنا چاہیدا، لیکن اونوں وی کوئی نہیں احساس ساڈے پتر نوں۔ اس کدی پچھیا نہیں ماں یا میرے پیو نوں کائی شے دی لوڑ ہے کہ نہیں ہے۔ ٹھیک ہے۔ تے چلو، میں تے جٹ سمدا پیا ہوں۔ تے توں میں احمد شیر کول کوئی نہ منگی۔ چلو، میں نہیں آندی۔ ہاں۔ تے مڑ چاہ دا گھٹ لیاواں پکا کے؟ میرے تے پنڈے درداں ہی ہن نہیں پئی جاندیاں، ایمانداری دی گل ہے۔ ہن گولی کھاواں نا، کجھ آرام رہندا، نہیں تے درداں پنڈے چ انج ہوسن نا۔ سمجھ کائے نہیں، طبیعت دی مینوں تے لگدی پئی۔ اللہ کرم کریسی، کجھ نہیں ہوندا۔ سچا ہے توں۔ پتر نوں خیال نہیں ہے اپنے آپ تے، سب منگیے تے فائدہ ہی کوئی نہیں ہے۔ پیندا پیا کہ دوآ؟ دوآ ہے، بھیڑ۔ بھیڑ ہے نا؟ بلخی تماکو اگے منگایا، او جو مڑ نہیں تو منگایا۔ السلام علیکم۔ کی حال ہے ابا؟ سنا چاچا، طبیعت دی؟ طبیعت صحیح ہے۔ اللہ، دیوار دیوار دا لسا ہوندا۔ بخار نہیں لہندا پیا، کی کراں؟ چاچا، انج ہے بھئی، ارشاد نہیں ڈاکٹر دا کمپاؤنڈر۔ جی ہاں۔ او دوائی دیندا ہے، اک وار دیندا تے مڑ اللہ خیر کرے، آہستہ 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 تے بخار ترٹ جاندا۔ اس کول لیاواں مڑ؟ ہاں، دوائی لیا بابا، انج تے مڑ مر جاسیں۔ چلو، بندے بندے آکھسن پیا، ویکھ دوائیاں دے پچھے مر گیا۔ نہیں، لایا ہم۔ ہاں، کوئی پیسے ٹکے دی کوئی لوڑ ہوئے تے چاچا لے دے لیساں، کجھ نہیں ہوندا۔ رب آؤں دتو ہے، پیسے دی کائی نہیں لوڑ۔ شکر ہے، شکر اللہ۔ او نا، پیسے ٹکے توں یاد آیا بھئی جیڑا احمد شیر ہے نا، ہاں۔ انہاں دا پہلاں the matter. اس مینوں آ کے ترلا چا کیتا۔ ہاں۔ اس آکھیا، چاچا جویں جاننا، مینوں 5000 روپیہ دے۔ ہاں۔ تے اس گل نوں تے ہن ہو گئے 15 دن۔ تے اونوں آکھ دے پیسے، سانوں ہن آپ ضرورت ہے۔ تنخواہ او تاں لگو ہویا ہے۔ تے اونوں ڈھیہ گئی تنخواہ، مینوں کسے دسیا بھئی اونوں ادوں مل گئی اس مہینے دی پیمنٹ۔ تنخواہ ڈھیہ گئی، تے مڑ اس کول میں جاندا، میں اونوں آہنا۔ اے دسو، جیڈا وی کوئی چنگا ہووے، کدی کسے دے توڑ جا کے پیسے دیندا؟ جی، نہ، پتہ ہی بندہ او ہوندا جیڑا توڑ جا کے پتہ اگلے ہی کی ہے بابا؟ اے اج دے بندیاں the routine ہے، لے لیندے تے دیویں لگا سر نوں پیڑ چڑھدی ہے۔ جاندا ہی کوئی نہیں۔ تے اج میں ابا اوہدے جانا۔ میں اوہنوں آہنا بھئی دے پیسے پیو، ابا میرا پیا آہندا 5000 روپے۔ اوہنوں آکھ سانوں لوڑ ہے تے ہن لوڑ اٹھے نہ کم آوے تے آؤنا گھر۔ مڑ اساں کی کرنا؟ چل ٹھیک۔ اج لگدا ونجانا ہووے نا۔ سوکھا وی جانا۔ سوکھا ہے۔ اوہنوں پیسے چا دیو۔ ہاں۔ او گلی واٹے وی نہیں ٹکردا۔ توبہ۔ ایہہ دسو، ڈاکٹر کول گئے آ تے رپورٹاں؟ السلام علیکم۔ ایہہ کی چاچا جی ہن؟ کی حال ہے پتر؟ ٹھیک ٹھاک، اللہ دا احسان ہے۔ تے اکا منجی دے نال لگا پیا۔ اوئے آ ملنگی پترو، رپورٹاں کرائیاں تے انہاں آکھیا تینوں ایہہ نکا نکا اندر بخار رہندا، ہور تینوں کوئی نہیں۔ تے سارے پنڈے بھن تروڑ۔ تے اللہ دے بندیا، میری گل سن۔ اوئے آ نکا نکا جیہڑا بخار ہے نا، ایہہ پرانا بخار ہو جاسی تے کم ودھ جاسی آ۔ ہاں، ٹائیفائیڈ نہ ہو۔ ہاں۔ تے اللہ دے بندے، توں تاں بہوں رتا لال آ تے آئے گی۔ او اللہ دے بندے، میں تاں ایں ٹردا ہاں جویں سیل نہیں بندے نوں پے جاندے۔ میں تاں اگے آہندا، سنا کاروبار تو۔ او تاں ختم کر چھڈیا ہے نا، ادوں جس لے نوکری تے جدوں کنا ہٹیا، ادوں کنا ہن یار جیہڑا ہے نا، طبیعت صحیح وی نہیں۔ توں تاں انہاں دے کول بہوں عرصے دا ودا، توں نا ختم تیرا کرا چھڈیا۔ ہاں، بس انہاں آکھیا اوور ایج، تیری عمر ہو گئی ہے، تے ہن جیہڑا ہے نا توں اللہ دے بندے، تیرے تے رنگ ہی پیلا زرد ہویا پیا۔ ہلا سنا بھائی ملنگی، کیویں؟ خیر اللہ دی، میں تاں بابے جیون نوں ویکھ کے تے پریشان ہو گیا۔ بس تے مینوں خیر ہے تے میں تاں تینوں ویکھ کے پریشان۔ حالت اے دس بھئی احمد شیر کدے ہے؟ احمد شیر تے باہر موٹر ہل گیا۔ چاچا جیون ویکھ لا۔ آہندے ہن بے سوڑی جا تے نہ کریے ادھار تے کریے ادھار تے دیوے وسار۔ بے میرے پیو ویکھ لا، اوہدا بل تھڑدا پیا، میٹر اوہدا کٹیندا پیا ہے۔ تے میرے پیو 5000 روپیہ ہن دتا۔ تے اج ویکھ لا بے اتنے دینہہ ہو گئے، او واپس نہیں اس کیتا۔ ہن بھکھ وی اوہنوں کائی نہیں، پیسہ ٹکے والا او بندہ۔ چلو ٹھیک ہے میرا پتر۔ ہلا میرا بھرا ادا ہی ودا ہویا۔ اوہدا موٹر تے ودا۔ ہاں، موٹر۔ میں ہن موٹر تے جانا تے اوہنوں آہنا بے برائے مہربانی، ساڈے وی گھر دے حالات اس طرح جیویں نہ اپنے نیں۔ نہیں، او دے چھوڑیسی۔ ہاں۔ تے ایہدا کوئی علاج کر، اللہ دے بندہ، توں مر گیا تے چون ایتھے رونق بنی ہوئی ہے۔ اساں تے ایتھے آونا مڑ کوئی نہ۔ اللہ نہ کرے بھائی۔ میرا پتر، مر وی گیا نا۔ ہاں۔ تے تہاڈی میں رونق خواب وچ ہی بنائی رکھساں۔ نہیں چاچا، آ تیریاں گلاں جیہڑیاں نا، اے یقیناً گل مینوں رسن دیندیاں۔ ہاں، بس۔ تے چنگا مڑ میں چاچا مڑ آپوں سمجھ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے شکر ہے ملنگی آیا تے تہاڈے منہ تے ہاسا تے آیا۔ او کرماں والی، اے گل انج اے۔ ہائے۔ اک تاں نا میں پتر دی جھکدا رہنا کوئی پیسہ پا منگن توں۔ تے اوہنوں آپ عقل آمدی کائی نہیں پئی۔ اس نوں کوئی نہیں آونی ہے۔ میں تے سدھی گل کراں نا، اولاد جدوں پرنا چھڈیے تے او ذمہ داری اپنی چیندے، ماں پیو دی کوئی نہیں چیندے۔ اس نوں انج رکھدے نے وی انہاں نوں تے دیون نوں کی، انہاں نوں کپڑا جتی وی نہیں کدی پچھیا۔ میں منجی تے مسیں پیا، میں آہنا میں منجی تے وی پیا ہواں نا، تے میں کوئی نہ کوئی کم کیتی رکھاں، پتہ نہیں۔ تساں کی کرنا مینوں اے دسو۔ بس ہن تاں باہر نکلیندا ہی نہیں نا، جیب وچ کوئی پیسہ ہوندا ہے، بھئی بندہ کوئی چار سجناں نوں مل آوے یا انہاں دے کول گپ گرڑا جا کے کر آوے۔ جے تسی آکھو تے میں اپنی بھین نال چل جانی ہاں تے اوہدے کول کوئی لے آنی ہاں پیسے۔ او نہیں، او وی احمد شیر کبڑیسی۔ آکھسی، "اے ساڈے کول نونہہ منگے تے امی نوں اودے چ گھلے آئی۔" تے احمد شیر، اچھا، احمد شیر نوں کوئی نہیں سوچیا بھئی میں ماں پیو نوں کوئی پیسے دے چھڈاں۔ تے نالے تسی آہندے ہو شرم آندے منگدے، مینوں بھین کولوں تے شرم نہیں نا آندے۔ نہیں، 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 تے میں کیوں، میں پاگل ہاں، لازم بندہ تے نہ کھو پیسے منگ لیا۔ ویکھو نا، ہن تہاڈیاں دوائیاں وی، رپورٹاں وی، سارے او کوئی گل نہیں، او کوئی گل نہیں، اوہنوں سمجھ آ جاسی، او ویکھ لیسی۔ امید تے ہے جے کوئی عقل ہوئے تو سمجھ آ جاسی، جے نہ آئی، میں منجی تے پیا کھاندا پیندا نہیں میں پیا۔ انجے تے گل ہے۔ چلو، تہاڈی دوائی لیا دیواں کھانسی دی۔ ہاں، ہاں، او سیرپ پئی ہے، او چائی لیا۔ ہاں، چلو۔ اللہ سوہنیا، یا بارش دے تے یا مڑ جیہڑا نا موسم صاف۔ ہاں، احمد شیر بھرا، کی حال ہے؟ اوئے آ بھائی، کی حال چال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک ہے نا؟ اللہ دا کرم ہے، توں سنا، فٹ ہے؟ گھر گیا موں، پتہ کیتا تے کہیا احمد شیر موٹر تے گیا۔ یار، اے موسم دا ویندا پیا۔ بھئی ہن بارش آنی ہوندی تے چلو موٹر بند چا کراں ہاں میں۔ ہاں، اے تے، اچھا، نالے اک مینوں گل یاد آئی ہے۔ ہاں۔ او اللہ دے بندیا، تیرا پیو تے میرے پیو توں پہلے نوکری توں ہی فارغ ہو گیا۔ سندا پیا؟ تے انج ہے بھئی او شودے نوں کی ہے، میں تاں اج گیا منجی دے اُتے، منجی دے نال لگا پیا۔ میرا پیو تاں اجے تے ویکھ تکڑا ہے، معلوم ہوندا بھئی کوئی دکھ ہی کوئی سو، رتا لال ہے۔ او یار، تھوڑا جیہا بیمار شیمار ہو گیا ہے تے صحیح ہو جاسی کوئی دوائی او شوائی۔ یار، میری گل سن، خدا دے بندے، تینوں ساری زندگی ایہو نہ سمجھ آئی۔ اوئے، اونوں کوئی کم دھندے تے لا پیو نوں، انج منجی تے پیا رہسی تے لام لیٹ ہو جاسی، تینوں تاں اوہدی ڈھیر کرنی پے جاسی۔ ہن میں کیہڑے کم دھندے تے لاواں، توں مینوں دس۔ کسے لالچے اونوں لائیں آ، کوئی گھر بار دا جکری کوئی کٹڑی لا رکھ چ دیویں آ نا، کٹڑی دی وی کیتی رکھدا تے چلو اے ہے بھئی طبیعت فرق، جدوں بندہ ٹردا پھردا او فرق رہندا ہے۔ او یار، انج ہے نا، ہن میں اونوں کم آکھن لگا نا، میں شرم آندا ہے، حقیقت گل ہے، بھئی میں ہن پیو ہے، اونوں کیویں کم آکھاں؟ تے باقی اونج اے ہے بھئی اون دے نا، کوئی میں ایں the system لینا ذمے، بھئی جس وچ نہ اونوں تکلیف ہووے، او ٹردا پھردا اپنا صحیح سیٹ اپ وچ۔ طبیعت ٹائٹ رہندی۔ اللہ دے بندیا، گھر دا جیہڑی شے نا، اک بدھی رہے نا، او دیوار دا سکدی ہے۔ تے جیہڑی چھڑی رہے نا، سندا پیا، مڑ تینوں ساریاں کیویں گھروں کھا کے مینوں سمجھ آندی پئی ہے۔ ہاں، تے میں مائی او تے دعا انج ہے۔ بھئی یار، گل اے ہے، میں تیرے اگے پیو وی گل کیتی ہے۔ کی؟ بھئی ساں چنگے کیتے تے ابزائی دتے۔ او پیسیاں دا؟ یار، میں او بار بار تینوں آکھیا بھئی میٹا تیرا کٹیندا پیا ہے۔ بھئی میرے پیو 5000 روپیہ دتا تے بینک توں ہے۔ اسے گل توں آندے نے سوڑی یار۔ کوئی سندا ہی یار۔ سندا، ایڈا تے تینوں خیال ہووے تے اپنا چھڈیا موڑو۔ میری گل تے سن۔ ایویں نا، آ ہفتہ اک کڈھ۔ آ 24-25 تاریخ نوں میری تنخواہ آ جاونی۔ تے میں بھرا نوں دیساں۔ تے جیہڑے اگے اتنے پاؤنڈ آمدے پئے نیں، نیٹ کیا دے میٹر پہ لینا، کیا نہیں تاراں پہ چھکینا، تے آندے بہت جو خالی نے بڑے ہک 5000 روپیہ آئے۔ بڑی آ کیتی نے بے کنجر موڑنا وی سن۔ اوئے ہو جاسی ہن، تیناں دا پیا آخری کار ہے، 26 تاریخ نوں تینوں پیسے مل 26 تاریخ نوں میں مائی تین میں اگے جانا۔ ہاں۔ 26 تاریخ نوں پیسے میرے نہ آئے، مڑو تے مینوں پتہ نہ، مڑ بے حیائی کرا کے ہی دیونی ہے۔ ہلا ہن کھا پی۔ ہاں۔ بھراواں وانگ۔ یار، میں ایڈی مجبوری آئی ساڈے گھر، میں پیو واسطے نا کا شے ول لے آونے جو کھاوے پیوے آ۔ تے توں اللہ دے بندیا بس۔ پیو دے خیال رکھدا ہے۔ آ میرا چانو، میں پیو دمی نال بادام، اخروٹ، اے کٹ کے رکھے نو، پیو نوں میں ناشتہ انہاں دا کرائینا۔ ہاں۔ چلو۔ تے مو ودا ہی تاں انج گپلو مپلو۔ ٹھیک ہے۔ ہاں، تے میں پیو نوں کسے کھاتے لا تروٹ مرے جناب چ۔ چلو۔ جویں جدوں کا واٹا ہی لگا ہے، کول ہی فیل ہو گئے۔ ہلا ٹھیک ہے۔ ہاں، چلو۔ پتہ نہیں اج احمد شیر ہی کوئی نہیں آیا۔ اگے وی آمدا ہی، طبیعت دا حال شال پچھدا ہی۔ ہاں ابا۔ کی بیٹھے بیٹھے سارے جسے نوں پیڑاں چھٹیاں ودیاں ہی نے۔ یار، درداں ہی ہیں بہوں احمد شیر۔ ابا نا، میرا دل ہے پیا جیڑا نا کوئی پنج ست دن ڈھور لے دیواں، توں انہاں دے پٹھا باڑا کیتا کر۔ کیوں؟ ہاں، ابے ویلا بہہ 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 کے جیڑا ہے، توں بیمار ہوندا جانا ہے، اکا کمزور ہویا ودا ہے۔ ہن کی کراں؟ میں تینوں دساں میرا پیو، میں تینوں دساں، جیڑا بندہ بچپن توں ہلیا ہویا ہووے نا کام دھندے نوں، تے او کوئی نہ کوئی کام دھندا اگے پچھے کردا رہوے، او پچھلے پہرے آ کے بہہ جاوی نا، ہاں۔ اک تاں او بیمار ہو جاندا اے، تے جس بندے تے سر تے کوئی ذمہ داری وی کائی نہ ہووے، او مڑ سوائے سوچن توں علاوہ کوئی کام نہیں کردا۔ او جیڑا بندہ سوچی رکھدا ہے، سوچی رکھدا ہے، او ذہنی مریض تے او ڈپریشن دا شکار ہو جاندا ہے میرا پیو۔ سوچی تے میں پیا آں میرا پترو، میں منجی تے بہہ گیا تے میں اگے اے سوچ نہ سوچی کرو بھئی تسی منجی تے بہہ گئے ہو تے ہن گھر کیویں چلسی۔ گھر تیرا پتر چلیسی، لیکن کیویں آہندے نو، گڈی توں آنا، جیویں آہندے نا، گڈی میں آں تے چلاون والے تسی ہو۔ گڈی مطلب کمائی والا میں آں تے گھر چلاون تساں کرنا۔ میرے کول سمجھ آ گئی۔ میں میرا پیو نا ہن تہاڈے اک ذمے کام لاواں۔ او کیڑا؟ گھر دا جو وی معاملات ہن، اخراجات ہن، سبزی لینی ہے، آٹا، دانا، سب کچھ، بل تارنا ہے، جو وی مسئلہ ہے، او میرا پیو اج لانا تہاڈے ذمے۔ میں تہانوں گھر دا جیڑا 25-30 ہزار خرچہ ہے، او میں تہاڈی جیب وچ پا چھڈنا ہے۔ ایویں سمجھو میں گلے چ پا چھڈے نا۔ اچھا۔ 10 دی چیز لینی ہے، 100 دی لینی ہے، 50 دی لینی ہے، او میں لے آونی۔ او تساں لے آونی ہے تے تساں ہی گھر دی ہر شے پوری کیتی رکھنی ہے۔ اک تاں چلسو پھرسو نا، چہل قدمی کریسو گے تاں تھوڑا جیہا طبیعت وی فریش رہسی گی۔ دوآ انج ہے پئی ذمہ داری وی تہاڈے تے آ جاسی پئی یار میں آہ کم کرنا ہے۔ تسی رجھے رہسو، تہاڈا سوچ آل تے اگے پچھے پریشانی آل دھیان وی نہ جاسی گیا۔ ٹھیک ہے میرا پتر۔ ہن میں مطمئن ہو جاواں نا۔ مطمئن ہو جاؤ، کیونکہ میں کی گھر چلیندا رہیا، مینوں پتہ گھر کس طرح چلدا اے۔ جی ہاں۔ تے میں چلیساں ہن گھر۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے میرا پتر۔ ٹھیک ہی کیتا۔ کدے وگ جاندا؟ میں آیا کھڑا، کدے وگ جاونا؟ توں مینوں اے دس، ہاں۔ توں بوٹ بھلے گا جے تیری عادت نہ گئی، میں تینوں بار بار آکھیا بھئی ایہو جیہے بندے نوں ادھار نہیں دیونا چاہیدا۔ ہن کی ہویا ہے؟ ہن او پیا میرے کول جی تے 26 تاریخ تک روپیہ ہی کوئی نہیں۔ تے اونوں آکھ جیہڑی ہن نہ ہوندا تنخواہ ٹائی۔ او پتلے روپیاں دے، او بھائیا بوجھ گھتی ودا اے یار، رن نوں چ دینا، اونوں دیون لگا، اگے نوں سنی ہوئی، دیون لگا سر نوں پیڑ چڑھدی اے۔ میں تاں حیران ہاں بھئی پیو دی وی چنگی بھلی تنخواہ تے پتر دی وی چنگی بھلی تنخواہ تے مڑ پیو پتر کی پچھنا، کی پیو دی تنخواہ؟ پیو تے منجی دے نال لگا پیا، توں تاں مڑ وی رتا لال اے، پتر دے سر تے عیش کٹیندا ودا۔ ہاں۔ او پیو دا ایسا خیال پیا رکھیندا، جے نہ پچھے تاں پیو تاں بھاویں اج مرے تے بھاویں کل نوں مرے۔ جیویں دا وی کوئی بندہ ہووے نا، ہتھ ہلائی رکھے نا، تے او ہرا رہندا ہے۔ ترکڑا رہندا۔ ترکڑا رہندا ہے۔ ہاں۔ اے انج بہہ جاوے وے منجی تے، تے منجی تے بہہ کے منجی توں اگے آندی ہے۔ ابا جی، اونوں میں ساری سمجھائی آ، امن شیر نوں گل۔ او میں آکھیا اللہ دے بندیاں نوں کوئی کٹڑی رکھ کے چا دے، کوئی بکری چا رکھ کے دے، بھئی چلو ہتھ ہلائی وتے نا، ہاں۔ تے ترکڑا رہسی۔ جے تائیں ہتھ نہ ہلیسی تے منجی تے پیا پیا اتھاں ہی مر جاسی۔ او جیہڑا ہوندا نا بڈھا بندہ، ہاں۔ او گھر چ پیا وی سونا ہوندا، پر او ہتھ ہلائی رکھے۔ تے توں اینوں اسے دے ہم سمجھ۔ میں کم کردا، میں ذمہ داری میرے کول، میں تہانوں گال، اونوں گال، او گھروں سب، او گھر سبزی لایا، باہر وگ جا، فائدے تے وگ جا، گھرے بیٹھے رہوے تے۔ او تاں بھائیا منجی تے لام لیٹ، پتہ نہیں اونوں کیا رولا۔ تے میں تاں بڑی نہ رولا ہی ہووے، کم او نہیں کریندا، پیو ہویا تے اگاں ہن بیمار ہی ہوونا اس۔ ہاں، تے میں ہن جاندا پیا گھر۔ ہاں۔ تے اللہ دے بندے، اگاں واسطے منت آ تیری داڑھی پہ، کسے نوں پیسہ نہ دتا کر۔ او پیسہ میں آکھیا بھئی چلو او جانے مندڑا حالات ہے۔ ہاں، چل چلیے مڑا بھائی، گھٹ چاہ۔ تیرے مگر ہی جاندا۔ چاہ، گھٹ چاہ تے پی لے، مڑ جانے آں۔ اللہ اکبر، اتنا دیر بھی کھلا کھلوتا ہے نا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ کتھے گئی ہوئی ہیں؟ میں گئی آں، میں گوانڈھن سدی آ۔ اوندی سدو ساد آ۔ او کی آہندی آ؟ او اگے تھانوں پتہ تے ہے، ہر سال راشن دیویندا ہے ماہ رمضان وچ۔ تے او پچھدی پئی آ بھئی ایتکی دینا ہی نہیں کہ کوئی نہیں دینا۔ میں کہیا ہاں، انشاءاللہ تعالیٰ ضرور دیساں۔ انہاں نوں پتہ نہیں کیوں نہیں سمجھ آندی، جس ویل کوئی گنجائش ہووے، اس ویل دیویندا ہے، تاں نہیں پئے مڑ، جس ویل نہ گنجائش ہووے، ایویں پچی کیتی رکھیا مڑ۔ او سونج پچھیا ہے، پچی کوئی نہیں سو کیتا۔ تے نالے ماہ رمضان اکا گل ہی ہے۔ چاڑھ تاں لوے، ماہ رمضان وچ ہی دیویندا ہے، اٹھویں دہویں روزے نوں۔ توبہ میری اللہ۔ بہوں دیر گھلیا کھلوتا۔ آ، ہن لگدا۔ ابا کدے؟ ابا تے تیرا اتھے ہی کدے ودا ہوسی۔ تے مینوں ہک گل دی سمجھ نہیں آندی پئی۔ کیہڑی دی؟ تیرے ابے نوں بہوں پر لگے ودے ہن، کدی اڈ کے ہی جاندا ہے، کدی اڈ کے ہی جاندا ہے۔ تے نالے اگے اوندی جیب وچ کجھ نہ، ہن اوندی جیب وچ مالو شالو وی وڑیا ودا۔ تے نالے ہک گل ہور ہو۔ تیری تنخواہ جو آئی آ، تے او مینوں خرچہ پانی کوئی نہ چھوہرے، او چھوہرے۔ ابا۔ اے نا میرا پترو، آ موبائل چا آیا ہے۔ تے او دوآ میرا پترو۔ ابا، اے دسو، ٹیکا لوائے؟ ہاں، او کیہڑی لوڑ ہے ہن ٹیکے دی؟ تے دوآ اے کچن وچ ہر شے آئی پئی ہے۔ تے ہاں، بل ہی میں تار آیا، بل۔ ہلا۔ ہاں۔ ابا، جیہڑی تینوں میں گل کیتی آ، ہاں۔ او ہن پوری ہے کہ نہیں؟ گھوڑے وانگ بھجدا۔ او نہیں، ٹھیک ہے میرا پتر، ٹھیک ہے۔ ہن میں ٹھیک ہے، کیہڑی لوڑ؟ او دوآ، او مڑ وسر گیا ہے۔ بہوں پر لگے ودن تیرے پیو نوں۔ او میں میں آ جانا، میں آ جانا ہنے۔ نادیہ، میں او تینوں گل دسدا تنخواہ والی۔ توں مینوں اے دس، تنخواہ دے پیسے میں آ کے تینوں دیندا۔ توں کدے لینی آ؟ گھر دے وچ۔ گھر وچ لینی آ؟ جو کہ ایتکی مینوں کہیں نہیں ملے۔ میں راہ ہی ویہندی رہی ہاں، بھئی تنخواہ آوے تے گل بنے۔ صرف فرق اتنا کو ہے۔ اگے جیہڑا ہے نا، ابا لے آندا تے میں لے آندا تے تینوں دیندے آسے تے توں لیندی آ۔ ہن ابا رہ گیا گھر خالی، ویہلا ہوندا ہے۔ یعنی کہ اوندی نوکری ختم ہو گئی ہے، نوکری ہن میری رہ گئی ہے۔ ٹھیک ہے نا؟ تے ابا ویہلا بہہ بہہ کے ایڈا پریشان ہوندا ہے۔ میں نا ہک دی وار سوچیا، میں آکھیا کیوں نہ ہووے کہ ابے دے ذمے کوئی کم لایا جاوے۔ مڑ میں اے سوچیا بھئی جیہڑا ہے، کدی کاشا لایا، کدی کاشا لایا، کدی کھنڈ لایا، کدی صابن لایا، کدی گھیو لایا۔ بھئی اے پیسے ابے دی جیب وچ جاون سارے۔ تے ابا ہی جیہڑی چیز دی ضرورت پوے۔ مطلب ہن مینوں کسے ٹائم کسے شے دی ضرورت ہوئی تے تیرے میں ابے دی متھاجی لیساں، تیرے ابے دی متھاج ہوساں، بھئی مینوں اتنے پیسے چاہیدے نیں یا مینوں آ شے چاہیدی ہے نا۔ ویکھ میری گل سن، ابے اج تک ایہہ گل کدی نہیں کیتی کہ میں فلانے دے متھاج ہوساں یا دھگانے دے ہوساں۔ اتنا عرصہ میں تینوں دیندا رہیا، ابا گھر ویہلا بیٹھا رہیا، اس ایہہ گل نہیں جتائی، کیونکہ او وڈا بندہ ہے اور اوندی وڈی سوچ ہے۔ ایہہ چھوٹی سوچ نہ رکھی کر بھئی ابے دے متھاج ہوسے بنا۔ او پیو ہے تیرا، کوئی دشمن تھوڑا ہی ہے، شریک تھوڑا ہے۔ پیو ہی مندی ہاں، باقی جو توں کیتا توں صحیح کیتا ہے۔ غلط تاں میں کوئی نہیں کیتا، نادیہ۔ میں آہندی پئی ہاں، توں صحیح کیتا، اپنے پیو نوں ذمہ داری دتی ہے تاں چنگا ہویا، میرا سر چھٹا انہاں ذمہ داریاں۔ میری گل سن، جیہڑے گھر دے بزرگ ہوندے نا، ٹھیک ہے، انہاں نوں سکون دی ضرورت ہوندی ہے، لیکن اتنا وی سکون نہ ہووے کہ او ویہلے بہہ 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 کے او پریشان ہو جاون تے پریشان ہو کے او ذہنی ڈپریشن دا شکار ہو جاون۔ اچھا، ہن اس گل نوں چھڈدا ہے، میں آہندی تاں پئی ہاں، توں چنگا کیتا ہے۔ اور ویسے وی ناراض تاں نہیں اس گل وچ؟ میں کیوں ناراض ہونا ہے؟ نالے ویسے وی ابا بیمار ہوندا جاندا۔ ہاں جی۔ نادیہ رانی دا میں اک سوٹ لیا آئی۔ ہیں؟ پیسے بچے آن، 1500 بچیا آئی۔ ہاں۔ تے او میں اس کرم والی دا سوٹ لے لیا۔ ابا، میری گل سنو، میں مندی ہاں، تسی ذمہ داری ایہہ چا لئی اور تسی بہت اچھا کیتا ہے۔ جی۔ نہیں، تسی فٹ وی رہسو تے نالے بیمار وی نہ ہوسو تے نالے پریشان وی نہ ہوسو۔ تے باقی جیہڑا ہے ڈھیر بھجدے ہو نا، اس توں تھوڑا جیہا باز آ جاؤ۔ کسے دن تساں ڈھے پونا ہے۔ او میرا پتر نہیں، میرا دل ہی نہیں کریندا مٹھا ٹرن واسطے، پتہ نہیں کی گل۔ تے آواں شیر، توں بہت اچھا فیصلہ کیتا ہے، مینوں خوشی ہوئی ہے۔ میری گل سن، جیہڑیاں دانا عورتاں ہوندیاں نا، او وڈیاں نوں نال لے کے چلدیاں۔ تے شکر الحمدللہ توں اس گل دا غصہ نہیں کیتا، نہیں تے کئی کاوڑ کر جاندیاں، آہندیاں لے ہن ساڈی اس گھر دے وچ عزت تے اوقات کائی نہ رہ گئی، مڑ اسی محتاج ہوساں، مڑ فلان کرساں۔ جیہڑیاں ایہہ گلاں کردیاں نا، انہاں دی غلط سوچ ہے تے او اس غلط سوچ نوں نا اپنی نوں ختم کرن۔ ہن کم کی کیتا ہے؟ فرق کتنا آ گیا ہے؟ بھئی تیری تلی تے رکھن دی بجائے ابے دی تلی تے پیسے رکھن، لگدے مڑ وی گھر پین، لگدے مڑ وی گھر پین، لیکن ایندے وچ ابے نوں ذمہ داریاں مل گئیاں تے او وڈا ہے ساڈا، اوندے جویں بچپن توں ساڈے سر تے ہتھ رکھدا ہے، اوویں او ہن ہی رکھسی گیا۔ او تے میرا پتر، 350 روپیہ بچیا ای، او لے لینا۔ لے، باقی ہو گیا اینے۔ تانوں ہور پیسے چاہیدے نیں، شامی میں ہور او نہیں، میرا پتر، سارا راشن پورا ہو گیا۔ تانوں اللہ پاک مینوں تاں معلوم ہوندا، میں صحیح وی ہویا جیہڑا میں رلکیا پھلکیا، نہیں تاں میں تاں بیمار ہو گیا۔ ابا، جیہڑا گھر تسی پیر آندے آ، اسے وجہ توں تسی سوچ سوچ کے ڈپریشن دا شکار ہو گیا۔ بالکل میرا پتر، ٹھیک گل ہے، بالکل۔ چلو، اللہ پاک تھانوں خوش رکھے۔ تے ٹھیک ہے میرا پتر، میں مڑ باقی دا سنبھالی آواں۔ باقی دا سنبھالی آواں؟ ابے کا بلانی تے نہیں بنا لے؟ مینوں تاں شک پوندا ہے۔